نہیں پھیلانے، جھوٹ بول کے دی سودا بازیاں نہیں کرنیاں، دگے بازیاں نہیں لانیاں۔ کی مطلب ہے اس 4 مہینیاں دا بڑا مقام ہے، اے حرمت والیاں مہینیاں دے اندر مفسرین نے لکھیا ہے جویں دے اندر گناہ کرنا ہے اتیاں سزاواں بھی اللہ دیاں پوتیاں کھون گیاں، لہذا دوسرے مہینے دیاں نسبتاں دے نال اے دے اندر گناہ کرو گے اللہ گناہ پوتا عطا کرے گا۔ برحال ہر مہینے دے اندر گناہ نہیں کرنا چاہیے، گناہاں تو بچنا چاہیے، جھوٹ فراڈ بازیاں تو بچنا چاہیے۔ فرمایا فلا تظلموا انفسکم، اپنیاں جاناں تے ظلم نہیں کرنا۔ یہ 4 مہینے نے کتے لکھے نے؟ صحیح البخاری واللائیے سیدنا حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ بیان کرتے نے السنۃ اثنا عشر شہرا منہا 4 حرم، اللہ نے مثال دے مہینے 12 بنائے نے، 12 مہینیاں دے وچوں اللہ تعالی نے 4 مہینے حرمت والے بنائے نے۔ فرمایا کہ 4 کیڑے حرمت والے مہینے نے؟ فرمایا ثلاثۃ متوالیات، 3 مہینے مسلسل در پہ نے، ترتیب دے نال مہینے نے کیڑے نے؟ فرمایا ذوالقعدہ، ذوالحجہ، المحرم، الحرام۔ 4 مہینہ رجب دا مہینہ ہے، اس مہینے دی نسبت میرے نبی نے مضر قبیلے دے نال ملائیے۔ فرمایا ورجب مضر الذی بین جمادہ و شعبان، جیڑا شعبان دی جمادی الثانی دے درمیان دے اندر ہے، رجب دا مہینہ آندا ہے، اے مضر قبیلے والیاں دے نال میرا نبی نسبت کر رہی ہے۔ اے دی وجہ کی ہے، نسبت کیوں ہو رہی ہے؟ فرمایا اے دی نسبت عام اے جڑا مضر قبیلہ ہے باقیاں قبیلیاں دی نسبت دے نال اس مہینے دا ادب احترام کریا کردا، اس مہینے دی حرمت دا احترام کریا کردا۔ فرمایا کہ مضر قبیلہ او قبیلہ ہے، اے لڑائیاں جاری نے تے لڑائیاں بند کر دیا کر دے، جنگاں جاری نے تے جنگاں بند ہو جایا کر دیا، فتنے فساد پھیلے نے فتنے فساد رک جایا کر دے۔ قرآن بھی اس گل دی گواہی دے رہی آگے یسألونک عن الشہر الحرام قتال فیہ کل قتال فیہ کبیر۔ اللہ پاک اعلان کر کے کہہ رہے ہیں زمانہ جاہلیت دے اندر نا اے جاہلیت والے جڑے لوگ نے مہینیاں دا احترام کریا کر دے، اگر کوئی جنگاں ہو جاندیاں لڑائیاں ہو جاندیاں جدوں اے حرمت والے مہینے آ جایا کر دے، لڑائیاں رک جایا کر دیاں، جنگاں رک جایا کر دیاں۔ گناہ جو کردا پیا ہے غرب دا بندہ جاہلیت دے اندر جڑا بندہ گناہ کر رہا ہے، جدوں حرمت دے مہینے 4 آ گئے سارے دے سارے گناہ رک جایا کر دے۔ آپ ایکنا کیڑے حرمت والے مہینے نے؟ رجب دا مہینہ حرمت والا مہینہ ہے، محرم دا حرمت والا مہینہ ہے۔ نظرہ توڑا جدوں رجب دا مہینہ آوے گا، رجب دے مہینے دے اندر نا دسنا کیڑیاں کیڑیاں بدعات نو شامل نہیں کیتا جاندا۔ جدوں رجب دا مہینہ آندا ہے کتے رجب دی پہلی جمعرات نو روزہ رکھیا جاندا ہے، کتے رجب المرجب دا مہینہ آندا ہے، جمعۃ المبارک دی رات نو مغرب دی عشاء دے درمیان دے اندر نا 12 رکعت صلاۃ الرغائب دے نام تے پڑھیاں جاندیاں نے۔ 13 رجب دا دیہاڑا آندا ہے، میرا مولا علی پاک دی پیدائش دے نام تے منایا جاندا ہے۔ 10 نا رجب دے مہینے دے اندر نا کیڑیاں بدعات دا آغاز نہیں کیتا جاندا۔ جدوں 22 رجب دا دیہاڑا آندا ہے، امام جعفر صادق رحمت اللہ علیہ دا نام دے کے، خوشی دی پیدائش دا نام دے کے، اے دے پیچھے مولا پی میرا پیارے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دی وفات دے نام تے خوشی منائی جاندی ہے۔ جدوں 22 رجب دا دیہاڑا آندا ہے، حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے نام تے کنڈے دی
موت دے موقع تے خوشی دے موت دے موقع تے میرے مولا پیارے امیر معاویہ دے نام تے خوشیاں منائیاں جاندیاں نی جدوں 27 رجب دا دن آندا ہے میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نام تے اے جی میرے نبی معراج تے گئے نے ساری رات عبادتاں کردے نے تے صبح دا دن ہوندا ہے تے روزہ رکھ لیندے نے کتھے لکھیا ہے تا کوئی پتہ نہیں کتھے لکھیا ہے کوئی علم نہیں ہے اے رجب دے مہینے دی کی بدعات نے محرم دا مہینہ گئے گا قرآن تا اے کہندا فلا تظلموا فیہن انفسکم اپنے آپ تے ظلم نہیں کرنا اپنے آپ تے کوئی چھریاں نہیں چلانیاں اپنے آپ تے کوئی تیر نہیں چلانے اپنے وجود دے نال ظلم نہیں کرنا ایتھے محرم دا مہینہ آندا ہے لوگ کپڑیاں تو باہروں جاندے نے جتیاں تو باہروں جاندے نے کئیاں نو ویکھیا اے چھریاں دے نال اپنے جسم نو پٹدے نظر آندے نے کئیاں نو ویکھیا اے سینہ خوبی کردیاں نظر آندے نے حتیٰ کہ میں ماواں بہناں نو بھی ویکھیا اے اپنے گھر دی چار دیواری نو چھڑ کے بازاراں دیاں زینتاں بندیاں نظر آندیاں نے چوکو چراواں دیاں زینتاں بندیاں نظر آندیاں نے قرآن تاکدا ہے فلا تظلموا فیہن انفسکم اپنے وجود دے غرمت والے معنیاں دے اندر ظلم نہیں کرنا او جدوں محرم دا دن آندا ہے ویکھنا کتے اپنے وجود دے پٹدے بندے نظر آندے نے سینہ خوبی کردیاں نظر آندے نے کئیاں میریاں ماواں بہناں اپنی عزت دے جنازے نکالدیاں نظر آندیاں نے اللہ والے غرمت دا مہینہ آ جاوے تے احترام دے اندر کوئی بندہ لڑ جھگڑ ویریا ہوے تے احترام دے اندر آ کے اپنیاں لڑائیاں روک لینیاں چاہیدیاں نے اپنیاں جنگاں تھم کر لینیاں چاہیدیاں نے اپنے فتنے فساد نو بند کر لینے چاہیدے نے ذرا توجہ کر تے غور کر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اے میرا پیارا ابو ہریرہ ہے بیان کرتے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے لا فرع ولا عتیرتا فرمایا کہ دور زمانہ جاہلیت دے اندر نہ فرہ بھی منایا جاندہ آتیرہ بھی منایا جاندہ تے میرے محبوب پاک فرماندے نے فرہ انہوں کہا جاندہ ہے جیڑا جانور پہلی دفعہ بچے نو جنم دیندہ ہے گائے نے پہلا بچہ جنم دیتا ہے اونٹ نے پہلا بچہ جنم دیتا ہے بکری نے پہلا بچہ جنم دیتا ہے انہوں فرہ کہا جاندہ تے زمانہ جاہلیت دے اندر جیڑا پہلا بچہ پیدا ہونا ہے انہوں بتاں دے نام تے ذبح کر دیتا جاندہ عتیرہ انہوں کہا جاندہ ہے جدوں رجب دا مہینہ آنا ہے رجب دے مہینے دے اندر بتاں دے نام تے جانورانو ذبح کرنا ہے انہوں عتیرہ کہا جاندہ ہے میرا نبی جدوں آیا ہے اسلام لے کر کے آیا دیا کر کے پیغام دیتا ہے وہ گل سن لو اہل عرب والے ہو زمانہ جاہلیت اندر وہ زندگیاں گزارن والے ہو آج میرا پیغام محمد صلی اللہ علیہ وسلم دا سن لو میں اللہ دا نبی بانے کے آگیا حرمت والے مہینے دیوں جی حرمت برقرار رہے گی پر جڑا تسی فرتی عتیرہ کر دے ہو اے تواڈے تے حرام ہو گیا ہے اے تواڈے تے حرام ہو گیا ہے کتے لکھے ہیں اللہ دے قرآن اندر کیا گئے سورۃ المائدہ دی 5 نمبر آیت ہے اللہ پاک فرماندے نے حرمت علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما أهل لغیر اللہ وما أهل لغیر اللہ فرمایا کہ اے میرا سنا محبوب ذرا لوگاں نو پیغام دے دیو نا جی اللہ جی کیڑا پیغام دینا گے اپنے امتیاں نو دس دیو نہ فرا جائے دے نہ عتیرہ جائے دے فرا بھی تواڈے تے حرام ہے عتیرہ بھی تواڈے تے حرام ہے جس چیز تے غیر اللہ دا نام لیا جائے گا وہ تواڈے تے حرام ہے واہ سنیا تو آیا ہے آ کر کے دی ساریاں جاہلیتیاں رسمہ ختم کر چڑیاں نے اللہ دا قرآن بھی بول کے ہی کہہ رہا ہے ماں کو